حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بازار گئے، ایک غلام خرید کے لیاندہ تے غلام نو فرمان لگے میں تینوں اس واسطے خریدے کہ میں عمر فاروق جدو اٹھا صبح صبح میں موت یاد کرایا کر۔ آپ نے جدو صبح اٹھنا تے غلام نے روز عرض کرنی حضور موت یاد ہے، فرمانا یاد ہے۔ عرصہ دراز گزریا، ایک دن حضرت عمر فاروق اٹھے تے غلام نے موت یاد کرائی۔ آپ نے فرمایا موت یاد ہے مگر ہوں تو آزاد ہے، میں نے تیری ضرورت نہیں۔ اس غلام نے عرض کی تھی حضور میرے کل کوئی غلطی ہو گئی، کوئی کوتاہی ہو گئی، کوئی گناہ ہو گیا؟ فرمایا نہیں۔ عرض کی تھی حضور پھر میں نے آزاد نہ کرو، میں نے جگ دیاں آزادیاں نالو تہاڈی غلامی بہتر ہے۔ آپ نے فرمایا بیلیہ تیری ضرورت نہیں رہی۔ انہیں عرض کی تھی حضور جے میں چلا گیا تو انہوں موت کون یاد کرائے گا؟ آپ نے ارشاد فرمایا آج میں صبح آئینہ دیکھیا تے اپنی داڑھی وچ ایک سفید وال نظری آیا۔ فرمایا ہن تیری ضرورت نہیں، آپ پہ چٹا وال وکھیا کریں گا تے موت یاد آ جایا کرے گی۔ ایک وال سفید نظری آیا تے موت یاد آ گئی، تے موت قریب نظری آ رہی۔ ساری داڑھی سفید ہو گئی، سانو اجے موت یقین ہی نہیں آ رہا۔ سارا دن جنازے پڑھنے ہیں، فاتحہ پڑھنے ہیں، لوگوں دی تعزیت کر رہے ہیں، مگر موت دا یقین نہیں آ رہا کہ میں بھی مر جانا ہے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کو لکھ مائی آئی تھے، آ کے عرض کر دی یہ نبی اللہ میرے بچے چھوٹی عمر دے فوت ہو جاندے نے، دعا کرو اللہ میں نے کوئی لمبی عمر والا پتر عطا کرے۔ آپ نے فرمایا مائی جی تو ہاڈے بچے کتنی عمر دے فوت ہوندے نے؟ کہنے لگے نبی اللہ کوئی 100 سال دا مر جاندہ ہے، کوئی 200 سال دا مر جاندہ ہے، کوئی 300 سال دا مر جاندہ ہے۔ اس وقت چونکہ عمرہ 1000 سال ہوں دیاں سن، حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی۔ عمر کتنی ہوئے گی؟ آدم علیہ السلام دی 1000 سال عمر ہے۔ مائی نے عرض کی تھی حضور چھوٹی چھوٹی عمر دے بچے فوت ہوندے نے، 100 200 300 سال دے، دعا کرو اللہ لمبی زندگی والا پتر دے وے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی جی توڑے بچے تے 100 200 سال دے مر دینا، قیامت دے قربے چک امت ہونی ہے، انہاں دی امت 60 65 70 سال عمر ہوئے گی۔ مائی بڑی حیران ہو کے عرض کر دی نبی اللہ انہاں گھر تے نہیں نہ بنانے؟ آپ نے فرمایا جن دیاں کوٹھیاں انہاں بنانی ہے نا، تو سا 1000 سالہ والے کدے سوچیاں بھی نہیں۔ مائی چپ کر کے ٹور پہ دروازے چ گئی تے حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی جی دعا نہیں کرانی؟ تے مائی مڑ کے کہنے لگی سونے آجے کدے منوں پتہ لگ جے میری انی چھوٹی جی عمر ہے، میں اس ساری زندگی ایکو سجدے چی گزار جاؤں ہاں۔ مینوں تے تہانوں جڑی اللہ نے عمر تے زندگی عطا کی تھی یہ تے سجدے چ گزارن والی ہے کہ ایکو سجدے چی اسی زندگی گزار جائیے، ہر ویلے موت سر تے پہ کوک دیئے۔ قرآن مجید جو اللہ بنان والا خود فرما رہے ہیں والعصر ان الانسان لفی خسر، قسم اٹھا کے فرما رہے ہیں محبوب تیرے زمانے دی قسم ہے انسان گھاٹے سے جا رہے ہیں، انسان گھاٹے سے۔ اسی اپنی دولت کما کے اسی اپنی صحت وال ویکھ کے نا تے اسی غفلت دا شکار ہو جانے ہاں کہ میں کیڑا بیمار ہونا ہے، میں کیڑا کوئی زبال دا شکار ہو جانا ہے، میں کوئی مر جانا ہے۔ اجے تے بڑا وقت ہے، اجے تے بچے چھوٹے نے، اجے تے کاروبار سیٹ کرنا ہے، اجے تے بچیاں دی شادی کرنی ہے، اجے تے کوٹھی بنان والی ہے، میں تے اجے نہیں نہ مرنا۔ پر جاؤ جا کے قبرستان دا ایک چکر لگا کے آؤ، اتھے ماما دے انج دے 1000 لال لیٹے نے جنہاں نو یاد ہی نہیں سی کہ میں بھی مر جانا ہے۔ وہ جڑے اپنے کپڑے نو وٹ نہیں سن پہن دے دے، اج انہاں دی قبر تے فاتحہ پڑھنے والا بھی کوئی نہیں، اج انہاں دے محلے چ کسے نو یاد بھی نہیں کہ کدے او بھی دنیا تے آئے سن۔ آئی حقیقت انسانو اللہ نے بار بار قرآن چی یاد کرائی، فرمایا بالعصر ان الانسان لفی خسر، انسان تو گھاٹے چ جا رہے ہیں مگر الا الذین آمنوا وعملوا الصالحات، او جنہاں نے ایمان لے آندہ تے عمل صالح کیتے، وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ، جنہاں حق دی تلقین تے صبر دی تلقین کیتی۔ اللہ فرماندہ ہے بس او نہیں گھاٹے بیچ، باقی سارے گھاٹے سے جا رہے۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام، آپ گزر رہے تھے، ایک مائی چکی چلا رہی تھے، چکی دے بیچے دانے ڈال دیئے تھے، آٹا بن کے نکل رہے۔ حضرت بابا فرید ویخ کے روئی جا رہے، مائی کہہ لگی وے بابا رونا کیوں ہیں؟
آپ نے فرمایا میں دیکھ رہا کہ تیری چکی دے دو پھڑے نے، دو پتھر دے پاٹ نے، تو انہاں چ دانے رکھنی ہے تے جڑا دانا پتھراں دے نیچے آندا پس کے آٹا بن جاندا ہے۔ تے میں دیکھ رہا کہ یہ دنیا تے آخرت بھی دو پتھر دے پاٹ دی طرح ہے، ادھے وچ دانے دی طرح انسان آ کے تے پسدا جا رہے ہیں، پسدا جا رہے ہیں۔ بابا فرید اپنے اسلوب دے اندر فرما دے نے، اے چکی چل دی ویخ کے فرید دتارو دعا پڑا بچ آن کے ثابت ریانا کو۔ آپ نے فرمایا مائی دعا پڑیاں چھ جیڑا بھی دان آ رہے ہو پس کے آٹا باندھا ہے، ثابت رہندہ ہی نہیں۔ مائی کہنے لگی ذرا قریب آ، بابا فرید قریب گئے تے مائی نے دعا پڑیاں نو جدا کیتا تے کہنے لگی آپ ایک لئے جیڑا دانا دونا پڑیاں دے بیچ آ جاندہ ہے او تے پیس کے آٹا بن جاندہ ہے، پر او جڑے دانے کلی دے نال لگے نے نا او بچ گئے نہیں، او بچ گئے نہیں۔ انسان بھی جڑا دنیا تے آخرت دی چکی چ پسیا جاوے آٹا ہی بن جاوے گا، پر قرآن کہندہ جڑا محمد دے دامن دی کلی نہ لگ جائے گا او ہی بچ جائے گا۔ انہیں بچ جانا ہے جنہیں مصطفیٰ دے دامن دی کلی نہ لگ جانا ہے۔ اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، فرما جنہ ایمان لے آکے نیک عمل صالح عمال کیتے، یاد رکھو نیک ہور ہوندہ ہے صالح ہور ہوندہ ہے۔ نیک او ہوندہ ہے جڑا نمازی ہے، حاجی ہے، زکاة دیندہ ہے، سخی ہے، او تے نیک ہے، پر او دی نیکی دا صرف انہوں ہی فائدہ ہے۔ صالح او ہوندہ ہے جڑا مندر کو بھی گزرے تے ہندو انہوں کلمہ پڑھا کے نال لے جاوے، انہوں صالح کہندے نے۔ اللہ فرماندہ صالح ہو کے قبر چا آ جا، السلام علینا وعلا عباد اللہ صالحین کہہ کے قیامت تک نمازیاں دا سلام تینوں قبر چاہتا رہے گا۔ پر کدوں جدو تو صالح ہو جائیں، صالح ہو جائیں۔ اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، پیر باہو نے اس دنیا دی حقیقت نو جدو لکھیا تو میرا دل کردہ میں تانوں حضرت سخی سلطان باہو دے دربار دا ایک چکر لگوا کے لے آواں۔ آکھو گے سبحان اللہ؟ بڑے تُسی گل دے پکے ہو بھائی، میں نہیں بلایا تو تُسی بھی نہیں بولے، حالاں بلانا میں نے ہوتا ہے۔ میں چوری آصف سپرا صاحب دا شکر گزار بھی ہاں، انہوں نے فرمایا کہ تُسا ضرور آنا ہے۔ فیصلہ آباد سا جمعہ پڑھان واسطے آیا تو میرے واسطے خوشبختی ہے کہ الحمدللہ ڈی پاکیزہ محفل چ میری حاضری ہو گئی۔ ایک باری انہیں اچھی سبحان اللہ کھو کہ مدینے آواز جاوے، بے مرشد نال میں کدے بولیا بھی نہیں، او بولے جدہ مرشد مولا علی ہے، اور اچھا بولو سبحان اللہ۔ تو ساں جنی واری سبحان اللہ کہنی اور سارا ثواب چوری صاحب نو جانا ہے، جڑا ثواب پہنچانا آیا وہ سبحان اللہ کے بھائی۔ عربہ دے سلطان نے فرمایا، فرماتے نے عدیلان اس دنیا ہوتے تے پوری دنیا دارا ہوں جنہ را مالک دے اے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا او پیوہ کھولو اے پتر کہاوے اے پٹھ دنیا مکارا او جنہ ترک دنیا دی ایکی باغو او یو لیسن باغ بہارا۔ فرما دینے پیوہ کولو پتر کو ہاوے پٹھ دنیا مکارا ہو، پر جنہ ترک دنیا دی کیتی باہو او یو لیسن باغ بہارا ہو۔ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ بہت بڑے بادشاہ سن تے خاندانی بادشاہ سن، ملک بلخ دے تاجدار۔
آپ دی نوکرانی آپ دا بستر بچھا رہی تھی، اچانک نوکرانی نے ویکھیا اتنا نرم تے نازک محملی بستر ہے، انہوں خیال آیا بادشاہ جدو اس بستر تے لیٹ دا ہوئے گا انہوں ہو رہے کیویں تے نیند آؤندی ہوئے گی، انہیں دائیں بائیں ویکھیا کوئی نہیں دیکھ رہا تے ہوئے نا تے بادشاہ دے بستر تے 2 گھڑیاں آرام کر کے نہ ویکھا وہ لیٹ گئی، سارے دن دی تھکی ماں دی نوکرانی تو دی اکھ لگ گئی، سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آگئے، آپ نے ویکھیا کہ میری نوکرانی میرے بیڈ تے لیٹی ہے، ویکھن والا کی سمجھے گا، جلاد نو بلایا تے آواز مار کے آکھیا نو ستی نو کوڑے مار، جلاد نے آکے کوڑے مارنے پے در پے شروع کیتے، نوکرانی چیخا مار دی اٹھی، انہوں سمجھ نہیں آ رہی نیند خمارج کے منوں مار کیوں پہ رہی، مگر جدو ہوش سنبھلیا یاد آیا تے مسکرا پئی، بادشاہ دا غصہ مزید تیز ہو گیا، نالے کوڑے کھانی ہے نالے سزا پا رہی ہے تے نالے ہسنی ہے، تے نوکرانی مسکرا کے کہنے لگی بادشاہ میں اس تو مسکرا رہی ہوں کہ آ جڑا تیرا بیڈ ہے نا، آ جڑا تیرا بستر ہے یہ بڑا ظالم بستر ہے، آکھیا کیوں؟ کہنے لگی میں 2 گھڑیاں ستیاں اینی مار پئی ہے، ہس دی اس واسطے میں تو ساری زندگی ستا ہے، تیرا کی بنے گا؟ 2 گھڑیاں ستیاں اینی مار پئی تو ساری زندگی اس بیڈ تے ستا ہے، تیرا کی بنے گا؟ آپ دے دل تے چوٹ لگی، رات بستر تے لیٹے نیند نہ آوے، نوکرانی دی گلی یاد آندی ہے، ادھی رات ویلے آپ نے نا اپنے محل دی چھت کسے دے دوڑن دی آواز آئی، خیال آیا کہ دی جرت بادشاہ دے محل دی چھت تے دوڑے، اپنی کھڑکی کھولی، گردن باہر نکال کے تے چھت وال وے کے پوچھا کون؟ اتو ایک عجیب مخلوق نے زمین وال ویکھیا تے آکھیا بادشاہ سو جا، ساڈا اونٹ گواچ گئے او پہ ڈھونڈنے ہاں۔ بادشاہ نے آکھیا مت ماری گئی، کدے گلیاں دے گواچے اونٹ بھی محلاں دیاں چھتاں تے ملے نے، تے مخلوق نے آکھیا کہ ابراہیم بن ادم جے گواچے اونٹ محلاں دیاں چھتاں تے نہیں مل دے تے انج دے بستریاں تے سو کے خدا بھی نہیں ملدا، نہیں ملدا خدا۔ دوسری چوٹ لگی، ساری رات جاگ دیاں گزری، اگلے دن تخت تے بیٹھے، اچانک ایک پھٹے پرانے کپڑے والا درویش محلے چایا تے ویکھ کے تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں نو کوئی چنگا نہیں لگا۔ آپ نے فرمایا میرے ماں باپ میرے بزرگاں نے میرے اباؤ اجداد نے کروڑاں لکھ روپے لگا کے یہ محل بنایا تے تینوں مسافر خانہ لگ دے۔ وہ فقیر بول کے کہنے لگا بادشاہ اس تخت تیرے تو پہلے کون بیٹھتا سی؟ آکھیا میرا باپ، آکھیا تیرے باپ تو پہلے، آکھیا میرا دادا، آکھیا دادے تو پہلے میرا پردادا، تے درویش بول کے کہنے لگا پردادا کتھے ہی؟ آکھیا ٹر گئے، آکھیا دادا کتھے ہی؟ آکھیا ٹر گئے، آکھیا باپ کتھے ہی؟ وہ بھی ٹر گئے، تے درویش کہنے لگا ٹر تو بھی جانا ہے، تے جتھے ٹھہر دے کوئی نہیں، کوئی آ رہا کوئی جا رہا ہے، انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں، انہوں میں مسافر خانہ نہ آکھاں ہور کی آکھاں۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں اے دنیا ایک مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کسے دا کی زور محمد اتھے پکے ڈیرے لاوے۔ حضرت ابراہیم بن ادم دے دل تے چوٹ لگ گئی، آپ نے اپنا لباس شاہی اتارے آؤ، فقیرہ والی گدڑی پا لئی، اپنا محل چھوڑ کے باہر آ گئے، مڑ کے فرمان لگے میں چلے آؤ، جنہیں میرا محل رکھنا رکھ لوے۔ او جا کے دریا دے کنارے آپ نے فقیرہ والی گدڑی پہن لئی، ککھاں دی کھلی پا کے اللہ اللہ کرنی شروع کر دیتی، اللہ نے مقام ولایت عطا کر دیتا، آپ دا وزیر پیچھے بادشاہ بن گیا، ایک دنوں وزیر جڑا بادشاہ بن گیا اپنا لشکر لے کے دریا دے کنارے تو گزریا، انہیں ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھ کے اپنی گدڑی پہ سین دینے، انہیں آکھیا بادشاہ
تو تے خاندانی شہنشاہ کتھے بادشاہیاں تے تخت تاج چھوڑ کے ایتھے دریا دے کنارے گدڑیاں پہ سینا ہے آپ نے اپنی لوہے دی سوئی اس طرح کر کے دریا جو سٹی فرمان لگے دریا دیو مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج دریا دیا مچھلیاں سونے دیا سوئیاں لے کے باہر آئیاں ہوں فرمایا سونا تے پیچھے بڑا چھڑے آیا ہوں میری لوہے دی سوئی واپس کر دے آج مچھلیاں دی سردار لوہے دی سوئی منہ لے کے باہر آئی اپنی لوہے دی سوئی پکڑ کے فرمان لگے بادشاہ تس او بادشاہی چنگی صحیح یا اے بادشاہی چنگی او بادشاہی چنگی کہ آ چنگی ہاتھ جوڑ کے کہنے لگا جس سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی ہے جنہ ترک دنیا دی کی تھی باہو او یو لیسن باغ بہارا ہوں میری ملت دے نوجوانوں ایدہ اے مطلب نہیں کہ اسی ساری دنیا چھوڑ چھاڑ کے کدرے جا کے تے قبرستان چھتے کسے جنگل چھ ڈیرہ لالیے تے اور پھر دنیا ترک ہوں دیئے نہیں نبی کریم علیہ السلام دی عطایت اگر دنیا داری کریں تے او بھی دین ہے پر حضور دی فرما برداری اگر دنیا داری بھی کیتی جاوے تے او بھی دین بن جاتا ہے صوفیاء فرماندے نے کہ کشتی پانی دے اوپر روے نا تے تیر دی رہن دیئے آپ بھی پار لنگ جان دیئے تے جڑے دے لڑ لگ جان انہوں نے بھی پار لگان دے دیئے پر جی اوہی پانی کشتی دے ویچ آجے نا تے آپ بھی ڈب جان دیئے تے مسافرانوں بھی ڈبو دے دیئے اس طرح انسان اگر دنیا نو اتنا استعمال کرے جتنی اللہ نے انہوں اجازت دیتی ہے تو ان جو سمجھو کہ کشتی تر رہی ہے تے جے دنیا دے اندر آ گئی تے جی میں کشتی دے اندر پانی آجے تے ڈب جان دیئے دوسرا نو بھی ڈبو دیں دی انسان خود بھی غارت ہو جان دے گرامی قدر حضرات اج حسنین صاحب انہا نوجوانہ دے والد گرامی دنیا تو کل چلے گئے اللہ انہوں دے درجات دی بلندی فرمائے باپ دا جانا انسان دی کمر توڑ دیں دے انسان دے لکھاں وارث بھی ہونا باپ چلا جائے تے بندہ بے وارث ہو جاندہ ہے باپ کائنات دی کیسی عظیم ہستی ہے تو سائے تھوڑی دیر پہلے عید گزاری تے بلو چک والے تو ساں ویکھیا ہوئے گا کہ تو ہاڑے سارے پنڈ والے نمیں کپڑے پا کے عید پہ منا دے سن پر جنہ دی ماں یا باپ دنیا تو ٹر گئے نا وہ عید والے دن عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید منا رہے تھے قبرستان سے کوئی ماں دی قبر تے رو رہا کوئی باپ دی قبر تے رو رہا وہ جڑے عید والے دن قبرستان روندے نے نا انہوں نے پوچھو ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے ماں تے باپ کائنات دی عظیم ہستی میں جنہوں بھی کائنات دے اندر کسی نے عروج پایا ویکھے نا یا انہوں ماں دی دعا ہے تے یا باپ دی دعا ہے تے یا مرشد دی دعا ہے انسان عروج تے کسی دی دعا نہ لی پہنچ دے ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں دعوے نال ممبر رسول تے بیٹھ کے کہہ رہا کہ اس دن زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا یا تو چانا تیری کانڈ نہ لگے سویرے اٹھ کے ماں دے قدمہ تے ابو دے ہتھاں دا بوسا لیا کر حضرت ثابت منانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے تابعی انہوں کہندے نے جنہیں کسی صحابی دی زیارت کیتی ہوئے حضرت ثابت منانی حضرت انس بن مالک حضور دے صحابی دے شاگرد نے آپ فرما دے میں کہ دن بازار چو گزر رہا تے میں دیکھیا کہ ایک نوجوان اپنے بڑھے باپ نو چوک چپیا مارے لوگ لان تان کر رہے کہ اس ظالمہ باپ نو پیا مارنا ہے باپ نو پیا مارنا ہے اس بڑھے باپ نے مار کھا دی تے نالے لوگاں نو آکھے میرے پتر نو کچھ نہ آکھے دا قصور کوئی نہیں لوگاں آکھیا تے حضرت ثابت بنانی بھی پوچھیا بابا نالے پتر کو لو مار کھانا ہے نالے پتر نو کہنا بھی کچھ نہیں دیندہ کہہ لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں اسے چوکے چکدے میں بھی اپنے باپ نو ماردہ ہوندہ سا آج اسے چوکے چلے آکے میرا پتر میں نو پیا ماردہ ہے آج جڑا تسی اپنے ماں تے باپ نہ سلوک کر دیو او تحریر جڑی لکھنی تو سائیں پر پڑھ کے توڑی اولاد نے تو ہانو سینانی ہے یہ تو ہڈی مرضی ہے کیمیں دے لکھنی ہے کیونکہ اولاد نے تو ہانو اوہی سنانی ہے جو تو ساں لکھ کے جانا ہے اپنی اولاد دے سامنے اپنے ماں تے باپ دا ادب احترام کرو تاکہ کل تو ہاڑی اولاد تو ہاڑا ادب احترام کرے جب باپ دی عظمت پوچھنی کوئی میرے نبی کو لو پوچھے میں وہ بھی سنا دینا باپ دی عظمت پوچھنی کو میرے نبی کو لو پوچھے اجے دنیا تے نہیں آئے تے باپ چلا گیا 6 سال عمر ہوئی تے ماں چلی گئی ساری زندگی سرور عالم نے ماں تے باپ دے بغیر گزاری
ایک دن حضور ایک پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال گزریا تے ابو جال نو خیال آیا محمد نو دھکا دیواں اے پتھر تے پہاڑ تو نیچے گر جائے اور نبی کریم علیہ السلام دے سامنے دی جرت نہ ہوئی کہ دھکا دے وے انہیں دور تو ایک پتھر پکڑیا تے میرے نبی دی پیشانی تے ماریا حضور دی پیشانی تے پتھر لگ گیا خون دا فوارہ نکلیا کون ہے والی صلی اللہ علیہ وسلم روئی جا رہے روندیاں میرے نبی کعبے دے اندر آ گئے کعبے ملبے کی عرض کی تھی انما اشکو بسی و حزنی اللہ عرض کی تھی کعبے والیا دکھیا ماما نو سنائی دے نہیں اپیوں نو سنائی دے نہیں عرض کی تھی عالم دکھڑے تینو سناونے آیا ہوں سارا دن کملی والے کعبے والبے کے روندے رہے ادھر شام دا ویلا نبی کریم علیہ السلام رو رہے نوجوان ادھر شام ویلے چچا میر حمزہ شکار کر کے گھر واپس آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماندے نے رونی کیوں ہیں کہن لگی اج کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھیا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جال نے ماری ہے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جال دے سر وچ کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نال لگایا کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یوندا لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری ماں زندہ یوندی نکرنج کلیاں بیٹھے نہ روندا میاں صاحب فرماتے نے ماں مرے تیرے ماں پہ مقید پیر مرن بیڑا بیلا اے باپ مرے آئے بھائی باپ مرے آئے تے محمد بخشا اے مک جاندہ جے میں لاؤ وہی باپ مرے آئے باپ مرے آئے تے محمد بخشا اے مک جاندہ جے میں لاؤ ہری اللہ توتا پھر ڈالی اے جنہ باغاں دے آئے مر جان مالی پھر ربے اونا داوالی بھائی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا داوالی جنہ باغاں دے مر جان مالی جڑا ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اے دا مالی تیرا باپ مالی ٹر جانتے باغ اجڑ جاندے نا میری ملت دے نوجوانوں اج نوجوان میں سارے دی توڑی گل نہیں کر رہے اونا دی گل کر رہے ہیں جنہ دے ماں باپ روندے میرے کو لا دے آکے کہندے نے آسی صاحب کو وظیفہ دیو کوئی تویز دیو ساڑھا پتر سانو بلاندہ نہیں او ماں تے او باپ دا کلیجہ کیویں کمدہ ہوئے گا جنہ دا پتر انہوں نے بلایا میں نہیں بلانا او جھلیا تینو پتہ ہی نہیں کہ سعودی عرب دی او 17ویں منزل تے گرمی چ جا کے جڑا باپ تیرا دہاڑی لگاندا ہے نا او اس واسطے لگاندا ہے کہ جڑا پاکستان چ میرا پتر میٹرک دے پیپر دے رہے نا او اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے انہوں کدھر گرمی نہ لگے تے پتر جوان ہو کے ابو نو پوچھ دے ابو جی تساں میرے لیے کیتا کی ہے ابو جی تساں میرے واسطے کیتا کی اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے پترا تیرے واسطے میں اپنی جوانی پردیساں چ گزار دی تھی تو پوچھنا میں تیرے واسطے کیتا کی ہے میری ملت دے نوجوانوں کو کملی والے کو پوچھے باپ دی عظمت کی ہے
ماں دیاں بڑیاں شانہ نے اے ماں دے قدمہ تھلے جنت ہے. سیالکوٹ سٹی ہاؤسنگ چلے جائیے نا, صوفی صاحب ہوتے جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے نا, لاہور جدے کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے تے ساڑھے پنڈا دے لوگ پتہ کی کہندے نے یہ بندہ کروڑا پتی ہے, یہ دا ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہے. یہ دا مطلب ہے جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہے. تیری تے میری ماں کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے, ساری جنت. ایڈی امیر مائی کپڑے ساڑھے ابو دے دھوے, روٹی ساڑھے ابو دی پکاوے, کپڑے ساڑھے ابو دے پریس کرے. یار ایڈی امیر مائی جڑے باپ دیاں نوکریاں کر دی, باپ دی کنی کو شانتے باپ کی نہ کو امیر ہوئے گا. ماں دے قدمہ تھلے جنت شک کوئی نہیں, پر پورا قرآن پڑھ کے ویکھ لو اللہ نے پورے قرآن چکدرے ماں دی قسم نہیں چکی. پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے قرآن اچ فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدْ. اللہ فرماتا میں نو قسم والد دی, میں نو قسم باپ دی. عرض کی تھی لم یلد ولم یولد, شان والیا تیرا تے باپ ہی کوئی نہیں, قسمہ کے دیاں چکنا ہے. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں, پر میں تیرے باپ دی قسم چکے تینو سمجھا رہے ہاں. اس ابو دا حیا کریے دا رب بھی حیا کردہ ہے, اس چٹی داڑی والے باپے دا حیا کری ادھا رب حیا کر دے. ماں تے باپ دی عظمت کیا بات ہے. سید عالم صلی اللہ علیہ وسلم نے جدو باپ نو شان دیتی نا, میرے نبی نے فرمایا جیڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے, رسول کریم علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ عمال چ ایک قبول حاجت 2 عمریاں دا ثواب لکھ دے دے. یہ نہیں فرمایا ابو دے قدم دباوے حال پوچھے جیب وچ خرچہ ڈالے, اے تے گلاں بعد دیاں نا. فرمایا صرف ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے وے, اللہ دے نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھ دے دے. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی, رب تعالیٰ نے ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لہو ولعب. فرمایا یہ دنیا دی زندگی نہیں بس ایک کھیل تماشا ہے. وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانِ. فرمایا اصل زندگی آخرت دی زندگی ہے. لَوْ كَانُوا يَعْلَمُونَ, کاش کہ انسان تو سمجھ جائے. قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے انسانوں بار بار موت بھی یاد کرائی اور دنیا دی حقیقت بھی واضح فرمائی. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام ایک دن سارے راہ گزر رہے تو آپ نے دیکھا کہ چند لوگ کٹھے نے. پوچھا کہ رش کیوں ہیں, کیوں کٹھے ہو؟ عرض کی تھی حضور اگے ایک اونٹ پاگل ہو گئے, جیڑا گزر دے اونٹ انہوں کٹ دے انہوں مار دے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ ہٹ جاؤ میں رستہ دیو, میں اس اونٹ نو سمجھاواں. عرض کی تھی حضور وہ جانور باولا ہو گئے, پاگل ہو گئے, تو سی نبی اللہ وہ تو ہڈا احترام نہ کرے گا. آپ نے پھر بھی فرمایا کہ میں رستہ دیو, میں دنہ گل کرنا چاہنا. حضرت عیسیٰ علیہ السلام اس اونٹ دے قریب گئے, آپ نے دے کانے چ کوئی گل ارشاد فرمائی. وہ اونٹ گلی دے نکرے چ جا کے کونے چ دیوار دے نال لگ کے بیٹھ گیا. عیسیٰ علیہ السلام نے فرمایا جن نے گزرنا گزر جاؤ. لوگ گزر رہے. چند دن دے بعد حضرت عیسیٰ علیہ السلام اسے ہی رستے تو گزرے تے ویکھیا وہ اونٹ اتھے بیٹھا ہے, مگر پہلے بہت موٹا تازہ ہن دبلا پتلا ہو گیا. عیسیٰ علیہ السلام نے لوگوں نے پوچھا کہ اس اونٹ نو کی ہویا؟ عرض کی حضور جس دن دے کانے چ تساں کو گل فرمائی اس دن تو انہیں کھانا پینا چھوڑ دیتا ہے. بالکل خاموش ہو کے تے گلی دی نکر تے کونے تے دیوار نہ لگ کے بیٹھا ہے, نہ کچھ کھاندا ہے, نہ پیندا ہے, نہ بولدا ہے. عرض کی حضور تساں اس اونٹ دے کانے چ آکھیا کی ہے؟ آپ نے فرمایا میں دے کانے چ بس اتنا ہی آکھیا ہے, او تو مرنا نہیں. بس اتنا جملہ آکھیا کہ تم مرنا نہیں. انہوں موت یاد کرائیے تے او دی آ حالت ہو گئی. اللہ دے نبی نے جانور نو موت یاد کرائی تے او دا آ حال ہو گیا. قرآن چ رب سانو بار بار موت یاد کرا رہے ہیں اور ارشاد فرما رہے کہ وَمَا كَانَ لِنَفْسٍ أَن تَمُوتَ إِلَّا بِإِذْنِ اللَّهِ كِتَابًا مُؤَجَّلًا. اللہ ارشاد فرماتا کہ ایسا کتاب دے اندر لکھ دیتا ہے کہ ہر نفس ہر جان دے ہوتے موت وارد ہوگی گی اور اللہ دا حکم پورا ہو کے رہے گا. اور میں تو آخری حدیث پاک اس حوالے دی سناما.
رسول کریم علیہ السلام دی بارگاہ ایک نوجوان آیا آ کے عرض کی تھی یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا. نبی کریم نے فرمایا بیٹا بولو. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا. بولو چک والیو قرب و جوار تو تشریف لے کے آنے والیو. میرے نبی نے اس نوجوان ول ویکھیا کہ میں تے انہاں نوں باپ دیاں عظمتاں سکھانا آیا تے میرے کول ہی باپ دی شکایت کرنا گیا. پھر بھی عدل انصاف والے نبی نے فرمایا بیٹا شکایت کرو, اپنا مقدمہ پیش کرو. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا, میری بیوی بچے نے, پر میرے ابو میرے کو پیسے مانگ دے. یا رسول اللہ میرے باپ نو بلاؤ تے سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں باپ نو پالا. کوئی سوال جڑا 1500 سال بعد انسان دے ذہن چونا 1500 سال پہلے میرے نبی دی عدالت مقدمہ پیش ہو گیا. سید عالم نے فرمایا اس نوجوان دے ابو نو کون جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھلو گے. عرض کی تھی یا رسول اللہ میں جاننا, مدینے تو دور انہاں دا گاؤں ہے. فرمایا جاؤ بابا جی نو بلا کے لے آؤ. اس صحابی گئے گاؤں چ جا کے دروازہ کھڑکایا. وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا لک پیا کمبے پسینہ پیا وگے تے بابا گلی دا وچ آ کے نا دروازہ کھول کے پوچھدا جی کون ہو؟ آکھیا بابا جی تانوں مدینے کملی والے پہ بلاندے نے. تسا میرے جملے تے غور نہیں کیتا, بابا جی تانوں کملی والے مدینے پہ بلاندے نے. کدے تسا ویکھیا ہوئے جدی حج دی درخواست منظور ہوئی ہو یا عمرے دا ٹکٹ نکل آوے او بندہ روندا ہے تے لوگاں نوں کہندا لوگو مینوں مبارکاں دیو مینوں کملی والے بلائے ہے. او 15 صدیاں بعد دی حج دی درخواست تے عمرے دا ٹکٹ نکلے اونوں کملی والے بلائے تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چل تینوں مدینے کملی والے پہ بلا لے انہوں کنے کچھ آ چڑے. او بابا لاٹھی ٹیک دا مدینے دی گلیاں چٹوڑ دا آ رہا. جدو آیا نا مسجد نبی دے دروازے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. نبی پاک نے بابے نو قریب بلایا. بابا کہنے لگا بھلے بھاگ میرے, خدا دے عرشہ دیا پرونے تو منوں بلایا. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا نوجوان تیرا کی لگ دے, ہن ذرا دل تے ہاتھ رکھ کے گل سنے ہو. بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا تے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے, اے میری جان ہے. میرے آقا نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی عدالت چ لگائی. بابا روئی جا رہا, اتھرو انج جی میں تسبیح دے دانے گر دے نا جو آنسو گر رہے. اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ, اللہ فرماتا ہے عدالت بعد وچ مقدمہ بعد وچ فیصلہ بعد وچ ہوے گا. اے بابا جدوں تہاڈے ول ٹریا نا گاؤں چوں رستے چاہتے نے اپنے پتر دے خام میں ایک عربی دے شعر لکھے نے, ایک قصیدہ ایک مرثیہ لکھیا ہے. اس بابے نو کہو کہ پہلو شعر سنا. میرے آقا نے فرمایا بابا شعر سنا. بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے. فرمایا کیوں؟ کہنے لگا سونے او شعر تے جے میرے کناں نے بھی نہیں سنے, او دکھڑے تے میں دل چی رکھے نے. دکھیے دی گل دکھیے جانے, سکھیے نو کی خبراں, یار جنہ دے موت نے مارے تک تک روندے قبراں. بابا کہنے لگا سونے تینوں میرے دکھاں دی بھی خبر ہو گئی. فرمایا بابا دکھڑا سنا, ہم دل تے ہاتھ رکھ کے سنے ہو. بابے نے رو کے عرض کی دی کملی والے جدوں میں جوان ہویا ہوں, شادی ہوگی میں رب دی بار کے چردہ کر دے رہے یا اللہ پتر دے دے, یا اللہ میں نو پتر دے دے. ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے روندا رہا, نالے وظیفے پڑھدا رہا یا اللہ میں نو پتر دے دے. اس ایک پتراں دی بھائی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے آؤ, اے کر کر عذر بہانے. عرض کردہ کملی والیا ادھی رات ویلے دعاواں کردہ رہا, سونیا مینوں اللہ نے سونا جا پتر دے دیتا. انہوں پہلی واری جدوں میں گود چ اٹھایا ایدی صورت ویکھیے میری جان بن گیا. عرض کی تھی کملی والیا ساری ساری رات دے سرانے بہ کے گزاردا رہا. اے روندا سی میں روندا سا, اے ہسدا سی میں ہسدا سا. انہیں کدے بیمار ہو جانا, اے دے مرن دے خوف نال میں جوندہ ہی مر جاندہ رہا. عرض کی تھی کملی والیا اپنے لباں چلک میں نکال کے تے منہ چ ڈال دا رہا. اے مکے تے مہینے تے اے مدینے دیاں عرب دیاں پرانیاں گوانے سارا سارا دن نو موڑیاں تے چکے سیراں کراندا رہا. عرض کی تھی کملی والیا
جو جو جوان دا گیا میری صدرہ جوان دیا گیا او بھی بیلایا گیا اے دے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اجو بیلا آ گیا ہے میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں پہ کردہ آئے عرض کردہ کملی والے تسو میرے بیٹے نے کی شکایت کی تھی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرا باپ میری کمائی جو پیسے رکھ لیندہ ہے میرے ابو نو سمجھاؤ میرے کل پیسے نہ لیا کرے باپے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ کملی والیا اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ کملی والیا ساری زندگی کماندہ رہے ہیں وڑدہ رہے ہیں ان کمان جو کبھی نہیں رہا ہاتھ کم دینے عرض کردہ کملی والیا میں دے پیسے کی کرنے نے سونیاں میریاں بیٹیاں ملن ہوں دیاں نے میریاں بہنہ دیاں پھپیاں ملنے ہوں دیاں نے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنہ پھپے آجن خالی نہ بیجے آج کملی والے جدو بیٹیاں ٹر دیاں نے جدو بہنہ ٹر دیاں نے ساری زندگی بند دا رہے ہیں ہن پیسے کوئی نہیں کمان جو کبھی نہیں رہا ایدے کن پیسے لے کے بیٹیاں تے بہنہ نو دے دینا عرض کردہ کملی والے جو تسی آنکھ دے ہو اج تو بہت دے کلو میں کچھ نہیں لما گا انہا کہہ کہ بابا رو دہی ٹر پہ آؤ میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے کملی والے آقا نے فرمایا بابا ٹھہر جاؤ ذرا میری عدالت فیصلہ سنی جاؤ نبی کریم نے اس نوجوان دا گرے باؤں نہ پکڑے آؤ او دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن نبی دی عدالت فیصلہ آؤ فرمایا انت و مالک لی ابی کاؤ فرمایا میرا فیصلہ اے بے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی آئی میرا فیصلہ انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو باپ دا تیری کمائی بھی تیرے باپ دی تیری دولت بھی تیرے باپ دی ہے مت کدرے اپنے باپ دے حصے نکالے تو تے آپ باپ دا حصہ ہیں آپ باپ دا حصہ ہیں حضرت کہہ رہے سن امام حسین دی ایک گل سنایو باپ دی محبت وکھنی ہوگے نا آخری گل ایک جملہ بس تے کربلا دے میدان چو ویکھ کربلا دے میدان چو امام حسین دی عمر مبارک 56 سال 5 مہینے تے 5 دن سی پر واقع کربلا چ لکھے کہ آپ دے جسم مبارک تے ایک وال بھی چٹا نہیں سی سارے وال اجے کالے سن پر جدو 18 سال دے اکبر پتر دی لاش چکن لگے نا سارے جسم دے وال ہی چٹے ہو گئے 18 سال کسے درخت نو پانی دیتا ہوئے تو درخت بھی کٹن نو دل نہیں کردا اس حسین دے حوصلے ویکھ جن نے 18 سال اکبر ورگا شیر پال کے محمد تو قربان کر دیتا اکبر دی لاش چکن لگے تے دکھ نہ سارے جسم دے وال ہی چٹے ہو گئے سیدہ شہربانو خیمے چ ویکھ کے رو کے کہنے لگی بھابی شہربانو اج میرے ویر نو پتر بڑھا کر گئے اج میرا ویر بڑھا ہو گیا اس باپ نو پوچھ بیٹے دی محبت دے دل چ کیسی ہے باپ میں او ہوئے یا اج دا ہوئے باپ دے دل وچ بیٹے دی تے اولاد دی محبت بڑی شدید ہوندی ہے یہ برداشت کر جاندے نے پر امام حسین دے چٹے وال اس بات دے گواہ نے کہ پتران دا دکھ باپ تو کدے برداشت نہیں ہوندا اللہ تعالیٰ امام حسین دا صدقہ چوری صاحب دے درجات میرے دل میں اتر جائے میری بات میں اکثر شعر پڑھیا کرنا دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے تیرا نازک بدن بائی جو لیتے سیج پھولوں پر یہ ہوگا ایک دن مردہ اسے کیڑوں نے کھانا ہے
دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ جا